نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے قال سئل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ای الناس اکرم۔ حضرت ابو ہریرہ فرماندے نے کہ آقا علیہ الصلوۃ والسلام دی پاک برتس دے اندر سوال کیتا گیا، حضور کولو پوچھیا گیا کہ لوگاں دے وچوں سب تو زیادہ عزت والا کون ہے؟ بہت سارے لوگ نے زمانے دے اندر بھی فرمایا لوگاں دے وچوں سب تو زیادہ عزت والا بندہ کون ہے؟ قال اکرمہم عند اللہ اتقاہم۔ حضور نے ارشاد فرمایا کہ اللہ دے نزدیک عزت والا اوے جڑا سب تو وڈا پرہیزگار ہے۔ حضور نے جواب دیتا کہ اللہ تبارک و تعالی دے نزدیک سب تو زیادہ عزت دا حقدار، عزت والا وہی شخص ہے کہ جڑا اللہ تبارک و تعالی کولو چوکھا ڈر دے، جس طرح کہ قرآن دے اندر آیا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ سورۃ الحجرات دے اندر اللہ نے ارشاد فرمایا کہ تواڈے دے وچوں سب تو زیادہ عزت والا ہوئے جڑا تواڈے وچوں زیادہ پرہیزگار ہے۔ تے نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے بھی یہی ارشاد فرمایا۔ قالوا لیس عن ھذا نسألک۔ عرض کرتے ہیں یا رسول اللہ ساڈے پوچھن دا اے مطلب نہیں سی، یا رسول اللہ ساڈے پوچھن دا اے مطلب نہیں سی۔ قال فاکرم الناس یوسف نبی اللہ ابن نبی اللہ ابن خلیل اللہ۔ قالوا لیس عن ھذا نسألک قال فعن معادن العرب تسألونی۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کیا تسی لوگ وڈیاں چودھریاں دے بارے سوال کر رہے ہو؟ کیا تسی لوگ جھٹکا مانا کیا تسی لوگ وڈیاں چودھریاں دے بارے سوال کر رہے ہو؟ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک برتس دے اندر عرض کرتے ہیں یا رسول اللہ اسی یہ گل کر رہے ہیں کہ یوسف اللہ دے نبی سن اور انہاں دے باپ بھی جناب یعقوب علیہ السلام وہ بھی اللہ دے نبی سن، انہاں دے دادے بھی اللہ دے نبی سن، انہاں دے پردادے بھی اللہ دے نبی سن۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک برتس دی اندر عرض کردے نے یا رسول اللہ اے نبی ابن نبی نے، وہ بولے اسی اس دے متعلق تواڈے کولوں پوچھنا چاہنے ہیں کیا عرب دے قبیلیاں دے متعلق حضور نے ارشاد فرمایا کیا تسی پھر قبیلیاں دے جڑے عرب دے وڈے قبیلے نے کیا انہاں دے متعلق پوچھنا چاہندے ہو کہ جڑے زمانہ جاہلیت دے اندر انہاں باپ بھی سردار سی، پھر بابا بھی سردار سی، دادا بھی سردار سی، پردادا بھی سردار سی، اس دے متعلق پوچھنا چاہندے ہو؟ قالوا نعم، جی ہاں یا رسول اللہ۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قال فخياركم في الجاہلیت خياركم في الاسلام اذا فقهوا۔ فرمایا ہاں جڑے زمانے جہلیت دے اندر بہتر سن نا چودھری سن، اگر او اسلام لے آن تو بعد فقی بن جان، عالم دین بن جان، فقی بن جان، عالم دین بن جان، فرمایا او عزت والے، او لوگ عزت والے۔ اگر زمانے جہلیت دے اندر او عزت والے سن لیکن دین اسلام نو انہوں نے پیڑ دے پیچھے سٹ دیتا ہے، فرمایا او لوگ عزت والے نہیں ہو سکتے۔ پیارے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام گل اصل اس طرح ہوئی آقا علیہ الصلوۃ والسلام دی پاک برتس دے اندر صحابہ نے پوچھا یا رسول اللہ اے ارشاد فرماؤ کہ عزت والا کون ہے؟ حضور نے ارشاد فرمایا عزت والا ہوئے جڑا اللہ تو چوکھا ڈر دے۔ انہوں نے کہا کہ یا رسول اللہ ساڈا یہ مقصد نہیں سی، ساڈا یہ مقصد ہے کہ جس طرح ایک باپ دادا ایک قبیلے دے سردار بن کے آ رہے ہونے نے، کیا او لوگ جدو اسی اسلام لے آئے ہیں کچھ اسلام لے آئے نے تے کچھ اسلام نہیں لے آئے، کیا کچھ نماز پڑھتے نے تے کچھ نہیں پڑھتے، کچھ اللہ کو ڈردے نے تے کچھ نہیں ڈردے، کچھ لوگوں دا حق کھا جاندے نے کچھ لوگوں نو حق دیندے نے، انہاں دے وچ یا رسول اللہ فرق دس دیو کہ کیڑے لوگ بہتر نے؟
انہوں نے عرض کی تھی یا رسول اللہ جس طرح یوسف علیہ السلام انہوں نے باپ نبی سن دادا نبی سن وہ بڑے ادب والے عزت والے عظمت والے سن حضور نے ارشاد فرمایا میرے صحابہ گل اس طرح ہے کہ جڑے پہلے زمانے جہلیت دے اندر اپنے آپ نو سردار کہلاندے سن تے عزت والے کہلاندے سن جدو میری شریعت آ گئی ہے میری شریعت دے اتے انہوں لوگوں نے کیتا ہے پورا پورا عمل جس چیز تو اللہ اور اس دے رسول نے منع کیتا ہے تے رکے رہ گئے نے اس دے خلاف نہیں چلے ماڑیاں دا حق نہیں ماریا اور پھر دین علم دین سیکھیا ہے عالم با عمل بن گئے نے فرمایا او اس ویلے بھی عزت والے سن اور اج بھی عزت والے نے جنہوں نے علم دین سیکھیا تے عالم دین بن گئے پھر اس ویلے بھی عزت والے سن انہوں دا خاندان بھی عزت والا سی اور دین اسلام نے بھی انہوں نے عزت دیتی ہے اگر اس ویلے تے اپنے آپ نو عزت والے کہندے سن لیکن شریعت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کو منہ پھیر لیا حضور فرماندے نے پھر انہوں دی کوئی عزت نہیں ہے عزت اس وقت ہوئے گی جدو تقوی اختیار کریں گے اللہ کو ڈریں گے عالم با عمل بنیں گے پھر اللہ تبارک و تعالیٰ انہوں دین اسلام دے اندر ہی عزتاں عطا فرمائے گا دعا ہے خالق کی کائنات مالک اور السماوات تو انہوں میں اسی سارے دین اسلام سکھن سکھ کے عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا